السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، پچھلے جمعے تہانوں اسیں امرتسری بکریاں دا شوق کروایا سیگا۔ اج تہانوں اسیں ڈوگرے مال دا تے ٹیڈی مال دا شوق کرواواں گے اور بندے نال ملاواں گے تے بندے نال تہاڈی ملاقات کراواں گے۔ اوہ تہانوں دساں گے صورتحال ساری، اوہنے کتھوں شروع کیتا، کتھے تک پہنچیا، بکریاں اوہدے کول کیہڑیاں نیں، کنا کو اوہنوں فائدہ ہویا، کنا نقصان ہویا۔ ان شاء اللہ تعالیٰ تسیں ویڈیو ویکھو گے، تہانوں بڑا مزہ آئے گا۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آندی اے، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو تے ویڈیو نوں لائک شیئر کریا کرو۔ دوستو، اج میں تہاڈے نال اک خاص ذکر کرنا چاہواں گا پچھلی ویڈیو دے متعلقہ۔ کافی دوستاں نے کمنٹ کیتے سیگے کہ یار مولوی صاحب، تسیں بڑا بولدے او تے اوہ جیہڑا بندہ اگے گل کرن والا، اوہدی گل تسیں سندے نئیں ہیگے تے سانوں اوہدی گل سنایا کرو۔ تے ایہہ دوست نے کمنٹ کیتا، حالانکہ ایہہ نیگیٹو کمنٹ آ، لیکن مینوں اوہدا کمنٹ بڑا اچھا لگا تے میں اوہنوں سلوٹ کرنا چاہواں گا اس بندے نوں۔ اوہنے مینوں ڈپٹی سپیکر دا خطاب وی دتا، کہندا، "ڈپٹی سپیکر صاحب، تسیں تے چپ کر جاؤ تے سانوں اوہدی گل سن لین دیو۔" تے بے شک اوہنے تنقید کیتی، لیکن ایہہ بے معنی تنقید نئیں سی، ایہہ اک اصلاحی تنقید سیگی۔ مینوں اوہدی تنقید چ بڑا فائدہ ملیا وا، مینوں اصلاح ملی آ کہ میں ہن اگلی ویڈیو کس طرح بنانی۔ دوستو، اج میری کوشش ہوئے گی کہ میں گھٹ گفتگو کراں تے میں اس بندے the point of view زیادہ تہاڈے سامنے پیش کراں کہ جیہدی خاطر آپاں ویڈیو بنان لگے آں۔ تے ان شاء اللہ تعالیٰ مینوں امید آ کہ میں ان شاء اللہ تہاڈے معیار تے پورا اتراں گا۔ تے دوستو، تہاڈے جیہڑے ایہہ کمنٹ آ، ایہی ساڈی رہنمائی کردے آ، ایہناں نال ای ساڈی اصلاح ہوندی آ تے ایہہ سلسلہ جاری رہنا چاہیدا وا۔ لہٰذا مہربانی، تسیں نا سانوں اپنی کمنٹاں دے وچ رائے ضرور دیا کرو، ساڈے چ کمیاں کوتاہیاں جیہڑیاں اوہ سانوں دسیا کرو، نشاندہی کریا کرو تے فیر بندہ اوہدے تے غور کردا وا تے فیر بندہ اوہنوں بہتر کرن دی کوشش کردا۔ دوستو، تہانوں پتہ وا کوئی وی انسان دنیا تے مکمل نئیں۔ انسان ایتھے آ کے سکھدا، اک دوسرے کولوں سکھدا وا۔ لہٰذا تسیں ساڈی اصلاح ضرور کریا کرو، جیہڑے معاملے چ اسیں بہتری کرن، مطلب تہانوں کمی نظر آندی آ، اوہ سانوں دسیا کرو، اسیں اوہدے چ بہتری لیان دی کوشش کریا کریے۔ تے آؤ، وقت ضائع کرن توں بغیر ان شاء اللہ تعالیٰ تہانوں جانوراں دا وزٹ کرائیے تے تہانوں شوق کروائیے۔ مال دیکھو، چیک کرو۔ دوستو، آہ دیکھو، ایہہ مال آ گیا۔ ایہہ تہانوں ان شاء اللہ تعالیٰ کلے کلے جانور دا وزٹ کرواواں گے تے تہاڈے نال بندے دی ملاقات وی کرواواں گے کہ ایہہ بندہ کی کہہ رہیا وا۔ ایہہ جانور ویکھو تسیں، جانوراں the view دیکھو، چیک کرو جانور تے تہانوں بندے نال ملاقات کروانے آں تہاڈی۔ اس بندے نے وی بڑے تھوڑے جیہے پیمانے توں کم کیتا تے ایہنوں اللہ پاک نے کافی رنگ بھاگ لا دتے ماشاءاللہ۔ تے ایہہ محنت دا پھل آ دوستو، بندہ سچے دل نال محنت کرے تے اللہ تعالیٰ دی ذات برکت پا ای دیندی آ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہاں جی، کی حال چال اے بھا جی؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ صحت وی اے ٹھیک آ؟ اللہ پاک دا شکر اے جی۔ اچھا، سب توں پہلے ساڈے دوستاں نوں تسیں اپنا تعارف کرواؤ۔ ہاں جی۔ تہاڈا نام کی آ؟ امانت علی جی۔ امانت علی صاحب۔ تے امانت علی صاحب، اپنی رہائش جڑیانوالے دی اے خاص؟ ہاں جی۔ اچھا، کہ اپنا پنڈ وی اے کوئی پچھلا؟ پچھے پنڈ شہر لشاریاں۔ لشاریاں؟ ضلع اوکاڑہ۔ اچھا، ضلع اوکاڑہ۔ امانت علی صاحب، جی۔ ایہہ تسیں مینوں ایہہ دسو کہ ایہہ تہانوں کنی کو دیر دا شوق آ، کدوں کو دے شروع ہوئے تسیں؟ تقریباً کوئی سردیاں دے شروع ہون لگے آ۔ سردیاں دا شروع ہویا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں ہاں۔ تے کنے مہینے ہو گئے آ تہاڈے کول جانور؟ ایہناں نوں کوئی تقریباً 7-8 مہینے ہو گئے نیں ساڈے کول۔ 7 توں 8 مہینے ہو گئے آ؟ ہاں جی۔ اچھا، شروع دے وچ تسیں کنے جانور لیاندے سیگے؟ شروع توں جانور لیاندے ہن جی نو۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، فیر؟ فیر نواں توں ماشاءاللہ اللہ نے دو دو میمیاں میمے دتے ہن تے دو دو ہو گئے ہن۔ تے آ موڑ تے رکھ گیا، موڑ ایہناں نوں، موڑ اک جگہ تے رکھ ایتھے۔ چگن دے۔ آ جا، آ جا، ایدھر آ جا، جانوراں دے وچ آ جا۔ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ بس ٹھیک اے، چگی جان دے، کوئی نئیں۔ اچھا، فیر؟ فیر آہ دیکھ لو تہاڈے سامنے۔ نواں توں ماشاءاللہ ہن ایس ٹائم کنے ناگ آ اپنے کول؟ ایہہ ہن جی 30 اے نا۔ 30 ناگ آ؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ تیرے کول درگا ای آ زیادہ تر، ہے نا؟ ہاں جی۔ تے دیسی جیہڑے پیور آ وچوں ایویں اک دو جانور ای آ۔ ہاں ہاں۔ ہے نا؟ اوہ اک لال بکری اے۔ اچھا، اک لال بکری۔ اچھا، نو جانور تسیں کنے دے لئے سیگے؟ ایہہ جی کلا کلا ای لیا ہیگا تے ہن پتہ نئیں کنے کنے دے۔ مہنگے توں مہنگا کنے دا لیا تے؟ مہنگے توں مہنگا 52۔ جانوراں دے وچ آ جا، وچ آ کے ذرا سوہنی ویڈیو بندی آ۔ اچھا۔ 52-53 ہزار دا لیا۔ آہ لال بکری لئی اے 50,000 روپے دی۔ کیہڑی لال بھلا؟ آہ جیہڑی آ کھڑی۔ ایہہ آہ والی؟ ہاں ہاں۔ دوستو ویکھو ماشاءاللہ بکری دا قد کاٹھ ویکھو، چیک کرو۔ نال ایہدا میما وی اے اپرلا چھوٹا۔ اوہ بکرا ایہدا وا؟ ہاں۔ ایہہ کنی دیر دی سی جدوں لئی 50,000 روپے دی؟ ایہہ بس کوئی ایہنوں پورا فوکس کر کے دکھا۔ مہینے اک دا ای آ۔ ہیں؟ مہینے دا ای۔ 1 مہینے دا سیگا، سوئی ہوئی؟ ہاں۔ تے بچے سمیت 50,000 دی لئی؟ ہاں جی۔ ماشاءاللہ، وارے دی لبھ گئی۔ کیہدے کولوں لئی سی ایہہ؟ ایہہ ایدھروں لیاندی اے۔ کتھوں؟ شنکر وچوں۔ اچھا، شنکر چوں لے کے آندی، ٹھیک ہو گیا۔ تے ایہہ جیہڑی بکری اے، ایہہ وی ماشاءاللہ چنگی اے، کنے دی لئی اے؟ ہاں جی، ایہہ بکری جی بھائی لیاندی اے، ایہدا نہیں پتہ جی۔ اچھا، اچھا، ایہہ پتہ نہیں ہیگا کنے دی لیاندی۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اصل ایہناں دا شوق آ ٹیڈی بکری دا، ماشاءاللہ چارو ہوندیاں، رج چھیتی جاندیاں۔ ہاں، صحیح، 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 صحیح۔ دیسی ایہہ گھٹ رکھدے، اوہ دیسی رجی ویکھ لو کلی، تے باقی رجیاں ویکھ لو، باقی ساریاں وکھیاں باہر۔ سوہنیاں رجیاں، باقی ٹائٹ کیتا اے کم۔ ٹیڈی بکریاں ساریاں رجیاں ویکھ لو ایتھے، تے دیسی نوں وی رجی نوں ویکھ لو تسی، بڑا فرق۔ ہاں، جی، رجدی چھیتی، چردی سوہنا۔ ہاں، صحیح گل اے۔ ایہدا اضافہ وی زیادہ، وادھا وی زیادہ وا۔ صحیح، صحیح۔ زیادہ اضافہ ایہناں ٹیڈیاں دا ہی اے۔ صحیح اے، صحیح اے۔ چھوٹی دنیا والی۔ ہن اگوں ٹیڈیاں جیہڑیاں تہاڈیاں بکریاں تسی لیاندیاں، پٹھاں وی تسی مینوں وچ دسدے سی گبھناں وا۔ اوہناں بکریاں دیاں دھیاں اگوں گبھناں ہو گئیاں ماشاءاللہ۔ آہو، ہاں جی، آہو۔ ہن بکری ہن ہالی سون والی اے۔ کنیاں سون والیاں بکریاں وچ کھلوتیاں دوبارہ جیہڑیاں ہن سونیاں؟ ہن دوبارہ فیر نویں ہی سوون والیاں، کوئی مہینے مہینے، دو دو، تناں تناں۔ کوئی اک دو وچوں تیار وی آپاں دکھائیے۔ ہاں جی۔ اک تیار آ، اوہ چھوٹی کھڑی ہوئی بکری۔ کیہڑی، اوہ چٹی جیہڑی؟ اوہ چٹی۔ ہاں۔ ایدھر جیہڑی اے؟ ہاں جی، مہینے اک تک دی ایہہ وی تیار اے۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ہاں۔ آہو، تے اک ایہہ چٹی بکری تیار۔ اگے ہو کے دکھا نا ذرا جانور، آپ پھڑ پھڑ کے دکھا ذرا۔ ایہہ جیہڑی اے؟ آہو۔ اچھا، ایہہ وی تیار آ؟ ہاں جی۔ ایہہ وی سون والی آ؟ مہینے اک تک سون۔ کنے جانور تیرے سون والے آ ایس ٹائم؟ ایس ٹائم تاں نزدیک تن ہی ہے نا۔ ٹھیک ہو گیا۔ دوستو ویکھو، ایہہ کہندا وا کہ مینوں نا، کنے مہینے ٹوٹل دسے تسی؟ 8 کو مہینے۔ 8 مہینے ہو گئے آ، نو جانوراں توں شروع کیتا تے ایس ٹائم کنے جانور آ ٹوٹل ہن؟ 30۔ 30 جانور آ، نو جانوراں توں 8 مہینیاں دے وچ۔ تے اللہ پاک دی بڑی رحمت آ ایہناں تے۔ ہاں، چرائی چروئی دا تاں خرچہ۔ سون والیاں کتنیاں دسیاں جے تساں؟ ایہہ ہن کراس تاں ہوئیاں ہی ساریاں ہی۔ ہاں، جیہڑیاں ایس ٹائم تیار آ۔ ہاں جی، اوہ کوئی آ اک 20 ڈنگاں تک، 30 ڈنگاں تک ہن گے۔ بلے، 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 ماشاءاللہ۔ آہ، ایس بکری دا میما اگے کھڑا۔ چھا گیا وی، چھا گیا چودھری۔ ہاں، صحیح ہو گیا، صحیح۔ اچھا، ایہہ مال میما وی۔ اچھا، ایہہ تسی مال ایہہ اپنا ویچن واسطے رکھیا وا، شوق واسطے رکھیا یا شوق واسطے؟ شوق واسطے۔ اچھا، شوق واسطے رکھیا ہویا۔ شوق واسطے۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ساجے، صبح دے کنے وجے چھڈدے تے کنے وجے؟ جناب ویلے تقریباً 8 اک وجے چھڈنے آں۔ تے واپس شام نوں؟ واپس 4 کو وجے، 6 وجے۔ 4 وجے، 6 وجے گھر لے کے جاندے۔ ہاں جی۔ یعنی کہ مل دا ایس دے ٹائم ہی ہن ایہناں نوں تاڑ دینا فیر۔ مل دا پٹھا نہیں پاؤنا، ساری ہتھ دی محنت آ۔ نہیں، نہیں، مل دے پٹھے وی پانے آں۔ ہاں جی۔ کنا؟ ادواڑ ایہناں جوگا گاچے دا گڈیا آ، 2.5 کلے اوہ جنتر گڈیا، ہاں جی۔ کہ ٹھیکے تے؟ نہیں، نہیں، اپنا گڈیا آ جنتر وی۔ پیلی اپنی وی ہیگی وچ؟ نہیں جی، پیلی نہیں اپنی، ٹھیکے تے لئی ہوئی اے۔ اچھا، ٹھیکے تے لئی۔ کنی اے؟ ایہہ 1.5 کلہ اک اے تے ادواڑ اک اے۔ اچھا، اوہ بکریاں واسطے کہ ہور؟ ہاں جی، نہیں، نہیں، بکریاں واسطے، ہور کوئی چیز نہیں اے ساڈے کول۔ آ جانوراں دے وچ آ جا۔ ہاں جی۔ اچھا، آہ جیہڑی آ بکری آ۔ ہاں جی۔ آہ دیکھو ماشاءاللہ، بلے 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 بلے، کیا بات اے۔ ایہہ کنی کا گبھن ہیگی، کراس ہیگی؟ ہاں جی۔ کنی دیر دی کراس اے؟ ڈیڑھ اک مہینے تک۔ 1.5 مہینے دی کراس ہوئی ہوئی اے، ٹھیک ہو گیا۔ تے دوستو دیکھو، 1.5 مہینے دی کراس آ، اگوں نصیب ہوندے، ایہناں جانوراں دا نہیں پتہ لگدا ہیگا کہ، آ جا ایدھر، آ جا ایدھر آ جا۔ ایہناں جانوراں دا پتہ نہیں لگدا ہیگا کہ ایہہ نکل وی آندے بعض اوقات، بعض اوقات خالی وی نکل، نکل آوے تے ماشاءاللہ بکری دیکھو، برانڈ بکری اے، سونا وا ایہہ۔ اچھا، تسی ایہناں نوں چرائی بہتی کراندے او کہ پٹھا بہتا پاؤندے او؟ چرائی۔ چرائی زیادہ کراندے او۔ ہاں جی۔ دوستو، ایہہ گل بڑی بندے دی سنن والی آ کہ چرائی دے اتے نا جانور تقریباً فری پل جاندا وا تے اوہدے وچ جانور زیادہ ہشاش بشاش رہندا، خوشحال رہندا وا زیادہ۔ بالکل ٹھیک آ، بالکل ٹھیک آ۔ آہ بکری کالی پھڑی ارے۔ اوہ پرلی، پرلی۔ ایہہ آہ والی۔ آہ والی۔ ایہہ ایہدا نا ماشاءاللہ ہوانے چ ددھ وا، ایہہ ایہدا بچہ وا جیہڑا؟ ہاں جی۔ اچھا، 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 ایہنے ددھ پینا وا۔ تے ایہہ اگوں کراس وی ہیگی آ؟ ہاں جی۔ کنی دیر دی کراس آ؟ دیکھو، ایہہ مہینے اک دی کراس اے۔ مہینے اک دی کراس آ، ٹھیک ہو گیا۔ دیکھ لو کنا وڈا ماشاءاللہ لیلا ہو گیا تے ہلے ددھ چونگ رہیا سی۔ ہاں، صحیح، صحیح۔ وی بکری تھلے چنگا۔ صحیح، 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 صحیح۔ ایہہ کنے دی لئی سی تساں؟ ایہہ بھائی لیاندیاں نیں بکریاں۔ اچھا، ایہہ اوہنے بھائی نے لیاندی۔ دوستو، اک آہ بھائی کول بریڈر ہیگا وا۔ آہ بریڈر کنی دیر دا وا؟ ایہہ بریڈر وی کوئی تقریباً سال اک دا ہو گیا۔ ایہہ 1 سال دا؟ 35,000 دا، اوس ویلے تہاڈے کول ختم ہویا ہویا ہوگا۔ اچھا، اچھا، 35,000 دا لیا۔ ہاں جی۔ اچھا، یعنی کہ بالکل ہڈیاں دی مٹھ ای سیگا جدوں۔ آہو، ایہدے اتے وال وی نہیں ہیگے سی۔ اچھا، اچھا۔ تے ایہہ تسی فیر سیوا کیتی تے بن گیا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جانوراں تے رکھ زیادہ کیمرہ، بس کوئی نہیں، ساڈی گلاں باتاں وچ آ رہیاں۔ جانور دکھا لوکاں نوں۔ تے اچھا، اک ایہہ سون والی اے براؤن۔ ہاں جی۔ تے اک اوہ جیہڑی چٹی سی سون والی، اوہ سیگی، تے باقی کوئی مہینے مہینے ڈیڑھ ڈیڑھ دیاں ہیگیاں۔ ایہہ چٹی سون والی۔ اک آہ وی چٹی سون والی۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ جیہڑی چکی والی اے، کی اے اوہ؟ اوہ دنبہ اے جی۔ دنبہ اے، اچھا، اوہ کاہدے واسطے رکھیا وا؟ اوہدی قربانی واسطے رکھیا اے۔ ایہدا قد بڑا مترا دنبے دا۔ کوئی نہیں، ہور تھوڑا جیہا ہور ہو جانا اچا، اتنا چپا ڈیڑھ دا۔ تے اپنا جیہڑا گھر تسی ددھ استعمال کردے آ، ہاں جی۔ اوہ بکریاں دا ای کردے آ؟ نہیں جی، مجھاں دا۔ مجھاں دا۔ تے جیہڑا ایہناں دا ددھ ہوندا اوہ؟ ایہناں دا میمے ای پیندے آ۔ اچھا، ایہناں دے میمے ای پیندے آ۔ ماشاءاللہ، توں شوقین بندہ پورا وا، ہیں؟ ہاں جی، ایہہ ایہناں دے میمیاں نے پیائی گئے۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ استاد جی، ددھ چوندے ہوندے تے فیر ایہہ مرے ہوئے ہونے ہن، میمے سکے ہوئے، لسڑے جیہے، ختم۔ صحیح گل اے، بالکل صحیح گل۔ تاں واسطے۔ ہاں۔ تسی ایہہ دسو، دیسی جانور چ بہتا فائدہ وا کہ دوسرے چ؟ چھوٹے وچ فائدہ۔ ایہہ درگے چ فائدہ وا، ہاں جی۔ ٹیڈی چ؟ ہاں، ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے سانبھ کیہدی اوکھی اے، ٹیڈی دی کہ درگے دی کہ دیسی دی؟ دیسی دی سانبھ اوکھی اے۔ دیسی دی سانبھ اوکھی آ۔ ہاں جی۔ تے جیہڑا درگا مال اے، ایہدی سانبھ اوکھی؟ ایہدی سانبھ ٹھیک اے، اچھی اے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ بیمار ٹھمار ایہہ تھوڑے نال گزارا کر لیندا۔ تیرے جانور کدی بیمار وی ہوئے آ؟ ہاں جی۔ کوئی مریا وی اے جانور کدی؟ ہاں جی، اک میما وی اک مریا اک واری، اک واری فیر میما مریا۔ اوہ کس گل توں مرے سیگے؟ اوہ بیمار ای ہو گیا۔ کی بیمار، کیہڑی لگی سی بیماری؟ موک لگ جاندی اے۔ اچھا، موک لگ گئی سی۔ فیر دوائی شوائی لیاندی، ٹیکے ٹوکے لائے نے گے۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ہور ایہہ استاد جی، میں ایہناں نوں نا تقریباً 8-7 دناں بعد نا دارو دینا ہوندا اے۔ کی دارو دیندا؟ مرچ مصالحے والا۔ اچھا، اچھا۔ لون کالا۔ ہاں۔ اوہ جوین، اچھا۔ السی۔ جوین، السی، ہور؟ ہاں جی، کالا لون، چٹا لون، درڑ مرچ۔ اچھا۔ اسے طریقے سب مکس بنا کے نا، لاچیاں لوچیاں وڈیاں، ہاں۔ سونف سونف مکس کر کے رکھے ہوئے۔ اچھا، اچھا۔ تے اوہ چمچی چمچی ایہناں نوں میں تیسرے چوتھے دن فیر پاؤڈر بنا کے رکھیا ہویا یا کہ پنی بنا کے دینا؟ پاؤڈر بنا کے۔ اچھا، پاؤڈر بنا کے، پاؤڈر دینا اوہناں نوں۔ ہاں۔ چمچ چمچ ایداں ای مونہہ سٹ دینا۔ تے دوسرے تیسرے دن فیر تیل وی ایہناں نوں دینا ہوندا اے۔ کیہڑا، سروں دا تیل؟ ہاں جی۔ اوہ کاہدے نال، سرنج نال دینا وا؟ ہاں جی۔ تے کوڑی کھل وی اوہناں دی کھوا دیوی گی، اوہ کھا جاندیاں، بالٹی لے آؤنے ہیگے۔ کوڑی کیہڑی، اپنا سروں والی؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ بالٹی پوری 20 کلو دی لیاوی گی، ایہناں نوں سٹ دیوی گی، کھاندیاں۔ سکی کہ بھیں کے؟ نہیں، سکی۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ایتھوں لے آوی گی، فیر اوہ 2200 دی دیندی اے۔ ٹھیک ہو گیا۔ دوستو، تسی ایہناں دیاں گلاں دے وچوں اک چیز نوٹ کرو کہ ایہہ بندہ کہندا، میں نا ایداں چرائی چروئی تے مال پالدا واں، اپنا وی ایہنے کوئی پٹھے تھوڑے بہتے بیجے ہوئے آ، تے ایہہ چرائی تے زیادہ پالدا وا، چرائی تے جانور بڑا سستا بہہ جاندا وا۔ فیر ایہدے وچوں جیہڑی اک گل مینوں پسند آئی آ، جیہڑی چنگی لگی آ، کہ کہندا درگا مال یا ٹیڈی مال تسی پالو تے اوہدے تے محنت کھیچل گھٹ ہوندی آ، تے اوہ پرافٹ we چنگی دے جاندا، پیداوار وی چنگی دے جاندا۔ اصل چ پیداوار دوستو اودوں ای ودھدی آ جدوں جانور بچدے آ، مردے نہیں۔ تے جیہڑا ٹیڈی مال آ یا دوغلا مال آ نا، ایہدا بچہ، ایہدا جانور جیہڑا نا، یا ایہدی بکری آ، یا ایہدی اگوں جیہڑی بچے ہوندے نیں، اوہ گھٹ مردے نیں، تے فیر اوہ اس کر کے ایہدی پیداوار زیادہ ہو جاندی آ۔ ایہنوں پالنا نسبت آسان آ دوسری دیسی بکری نالوں۔ تے دوستو، ایہہ مینوں بڑا کم پسند آیا اس بندے دا۔ تے ایہدے وچ اگر تسی اک ہور چیز دا اضافہ کرو نا، تسی اگر ٹیڈی تے دوغلی تے نال چھترا چھتری وی، تسی چھترے چھتری تے اگر کم کرو دوستو، ایہدے نالوں وی آسان آ، بڑا بہترین کم آ، اوہدے چ وی بڑی پیداوار آ اور ایہدے نالوں وی زیادہ آسان آ۔ ایداں ای آ نا؟ ایداں ای۔ ہاں، ایہدے نالوں وی زیادہ آسان کم ہیگا، اوہدے چ زیادہ پیداوار وی زیادہ وا تے اوہدی سنبھال وی بڑی گھٹ ہیگی آ۔ تسی کتے چھترے دا، چھتری دا کم کر کے دیکھو تے بکرے بکری نالوں اگر تسی پیداوار دی لحاظ نال دیکھدے او، کمائی دے لحاظ نال دیکھدے او، پیسے دے لئی، انکم دے لحاظ نال دیکھدے او، تے فیر اوہ چھترے چھتری دا کم وی بڑا بیسٹ اے۔ باقی شوق دی خاطر تے فیر لوک بڑیاں بڑیاں نسلاں وی پالدے پھردے آ، ایداں ای آ نا؟ ایداں ای۔ تے اوہ شوق دا تے فیر مل ای کوئی نہیں ہیگا نا۔ لیکن اگر تسی دیکھو پیسیاں دے لحاظ دے نال، بچت دے لحاظ دے نال، پرافٹ دے لحاظ دے نال، کمائی دے لحاظ دے نال، تے فیر ٹیڈی مال یا چھترا چھتری، کسے وی قسم دا مندرا بندہ لے لوے، تے یا اوہ لے لوے اپنا کجلا لے لوے یا دیسی لے لوے، تے سارے ای ماشاءاللہ کامیاب آ، ہے نا؟ زیادہ کھپنا نہیں پیندا ہیگا۔ فیر ایہناں دی کچھ بس دیکھ بھال زیادہ کرنی چاہیدی اے۔ ہاں۔ ٹائم دینا چاہیدا۔ صحیح گل، صحیح گل۔ ٹائم نہ دے تے فیر نہیں گل۔ منگدا ای ٹائم آ بس۔ ہاں جی، ٹائم منگدا اے۔ ہور کوئی شے نہیں منگدا، کہندا مینوں ٹائم دیو جان۔ ہن ایہہ تے نہیں نا بھئی بکری بیمار ہوئی پئی اے تے صبح ای ایہنوں دارو دینا اے۔ ہاں، صحیح گل اے، صحیح گل اے۔ ایہنوں اوس ویلے دارو دینا چاہیدا۔ بالکل صحیح گل اے، بالکل صحیح گل اے۔ دوستو، تہانوں ساڈی ویڈیو اگر اچھی لگی اے، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریو۔ تے ویڈیو نوں لائک شیئر کرو تے پچھلی ویڈیو دی طرح کمنٹاں دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرو۔ سانوں پچھلی ویڈیو توں کافی ہیلپ ملی، کافی دوستاں نے تنقیدی کمنٹ کیتے آ، جیہڑے کہ اصلاحی کمنٹ سیگے، جیہڑے ساڈے واسطے بہتری آلے، تنقید برائے اصلاح آلے کمنٹ سیگے، اوہ سانوں بڑے پسند آئے آ۔ تے ان شاء اللہ تعالیٰ اوہ اسیں کوشش کراں گے کہ تہاڈے معیار تے عین پورا اتریے۔ تے ساڈی وی اک چھوٹی جیہی ریکویسٹ آ کہ جے اگر تہانوں ساڈی محنت اچھی لگدی، ساڈی ویڈیو اچھی لگدی آ، تے ساڈا اک ٹارگٹ آ، اوہ ساڈا سبسکرائبر 10,000 اسیں پورا کرنا چاہندے آں۔ ساڈا تقریباً 5000 ہون دے بالکل قریب آ، کوئی 200، 250 یا 300 رہندا۔ تے ان شاء اللہ تعالیٰ 10,000 سبسکرائبر جدوں پورا ہوئے گا تاں اسیں ان شاء اللہ تعالیٰ اک پارٹی سیلیبریشن کراں گے تے اوہ وی دوستاں دے نال شیئر کراں گے۔ تے دوستو، دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔